أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، بلنا مقام آقا اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، حسین جمیل اجمل یہ افضل کامل اکمل یہ راغل آخرین یہ پیداد ٹول اولا یہ راغل آخرین یہ پیداد ٹول اولا یہ لقب یاسین طہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، چلاڑنا مکانتا حیران شو مستا شانتا، دنا فتا دلا نزدی شولی سبحانتا، دنا فتا دلا نزدی شولی سبحانتا، آواز د مرحبا اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، بولنا مقام آقا اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، صاحب اقبال یہ محبوب د ذوالجلال یہ عالم درتا حیران دے، مالک دلوے کمال یہ عالم درتا حیران دے، مالک دلوے کمال یہ داس بن مخوى الضحى اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے، بولنا مقام آقا اللہ در کڑے دے، محبوبہ مخزیبہ اللہ در کڑے دے۔